سونے ہی ایڈے لگ رہے ہو کہ میں مجبور ہو گیا آئی لو یو کہن تے یار ایک باری سارے کہو ہاں انہاں نو اللہ انجی رکھے تے اچھی آمین کہو سارے تے ایک اتفاقیہ طور تے کام ہویا اتفاقیہ طور تے کام ہویا کوٹ ویکھو کپڑے ویکھو میرا بھی کوٹ کالا ہی ہے ماشاء اللہ قوت الا باللہ انہاں دی ٹوپی کالی میری پگ کالی انہاں دا رنگ گورا نشو چٹا لال سرخ ماں دا پتر اللہ دے ماں باپ تے ہمیشہ رحم فرما دے پھر کبو تے گل سنا لگا توجہ ہے ادھروں میسج آیا کل کنے بجے ٹائم ہے جی برات دا 12 بجے کل انہوں 1 بجے نا 2 بجے دے رون بون سزا ہو جانی ہے سزا عمر قید دی سزا ہو جانی ہے انہوں کہا دی بھئی توجہ میرے حال تسی نہ بولو اللہ تو انہوں جزا دے اللہ برکت دے انہوں سزا ہو جانی ہے جو کہنا نا ہاں بھئی تینوں قبول انہیں کہنا قبول تینوں قبول انہیں کہنا قبول ہوتے پھر انہیں لکھنا جو سین کرنے نا ادو بعد پھر انہیں بھی کہنا لو ہم تمہارے تم ہمارے ہو گئے یا اللہ انہاں سارے انہوں قرآن دے نور نال منور کر دے ذرا اچھی کبو آمین عزیزان ایمان آمیرے مسلمان ویرا رب دے بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوا محبت نہیں ہے مصطفیٰ سے جسے صلی اللہ علیہ وآلہ وسلم محبت نہیں ہے مصطفیٰ سے جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے جو اس کے حکم میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا حضرات و حاضرین ماشاءاللہ اللہ تیرا پڑھا کرے اللہ تینوں تے مینوں مکے مدینے لے جائے ساڑھے واری تو آمین نہیں آکھنی یہ پکی گل ہے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے جو سب دا خالق سب دا مالک سب دا رازق سب دا پروردگار لجپال پالنہار علی کل شیء قدیر علام الغیوب فعال لما یرید سب نو دین والا ہر وقت سب دا خیال رکھنے والا او دیاں حمداں او دیاں ثناواں او دیاں تعریفاں او دی کبریائی درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا اللہ تہاڈی طرفوں سونے نبی تے درود و سلام پہنچائے تہاڈا دل نہیں کردا کہ تہاڈا تحفہ نبی پاک تک پہنچے دل نہیں جے کردا تے پھر آمین آکھن لگیا وال پیندا زبان نو کہہ دو پھر آمین یہ کیڑا لڑائی والی آمین ہے سانجی جی آمین ہے پھر بھی تسی آکھن لگیا مردے جی اللہ تانوں کہن دی توفیق دے میرے بھائیو بزرگو عزیز دوستو
میرے پیارے بیٹے، انتہائی لاڈلے اور شہزادے بیٹے عبد الغفار صاحب حفظہ اللہ تعالی نے اج دی اس عظیم الشان فقید المثال محفل اصلاح معاشرہ دے حوالے نال اور شادی دے موقع تے اس بزم دا سجانا، ادا اہتمام کرنا، انتظام کرنا بڑی سعادت دی بات ہے، اور اس خوشی دے موقع تے محمد شاہد ارشاد صاحب حفظہ اللہ دی شادی خانہ آبادی دے موقع تے اس بزم دا انعقاد کرنا، اس بزم نو سجانا، اس محفل نو منعقد کرنا بڑا ہی خیر دا معاملہ ہے۔ اللہ مزید اپنی خیراں فرما دے۔ میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستوں، حاضرین، ناظرین، معزز سامعین، رب دے کلام وچوں، قرآن چوں جس آیت مبارکہ دا تھوڑا جہا حصہ میں تلاوت کیتا ہے، او دے اندر اللہ دا حکم ہے، اللہ دا آرڈر ہے، جو میرا رسول دے دے انہوں کی کرو، بولے نہیں۔ کلمہ نبی دا پڑھنا ہے تے مننی کسے اور دی ہے، گل تے غور کرنا ہے۔ کلمہ مصطفیٰ دا تے مننی کسے اور دی، انج نہیں بلکہ جدا کلمہ پڑھے ہے جو او کہہ دے سمعنا و اطعنا انہوں مان لینا ہے۔ تھوڑا جا قریب قریب ہو جو، نیڑے نیڑے تھوڑا جا سونڈا لے آگے۔ میری گزارش ہے کہ پیار دی صرف درخواست ہے، ٹھیک ہے، بہتر ہے، اللہ تنوں برکت دے، اللہ جزا دے۔ بس میں ضرورت پئی تے ایک پوائنٹ میں چاہیے وہ بھی دساں گا جدوں اشارہ کراں گا۔ او دا منہ میرے ال نہیں، او دا منہ شباز شریف والے۔ ہاں ماشاءاللہ تھوڑا جا قریب ہون دی کوشش کرو نا اگے بھائی۔ تسی ماشاءاللہ تیری نات دی واری میں جی کیتا سی، پتہ نہیں کیوں انج کر دے جے۔ میں سبحان اللہ بھی آنا، ماشاءاللہ بھی آنا، میرے واری پار فیقے دا صحاب لالا ہے، ادھر منہ کر کے ویکھن دیا جی میں او دے الینے جانا ہے۔ میرے بھائیو، بزرگوں، عزیز دوستو، جو نبی دے دے انہوں کی کر لو، لے لو۔ ذرا میرے نال چلو، جو میرا پیغمبر کہہ دے انہوں کی کرو، مان لو۔ جو میرا نبی ارشاد فرمائے سمعنا و اطعنا انہوں سن لو تے مان لو۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو، ادھر گردن، بولو بولو بولو، ادھر گردن جھکائی ہو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے بھائیو، رب دے نبی نے جو دتا، جنہ مان لیا، جنہ پکڑ لیا، جنہ عہدے تے عمل کر لیا، انہاں نو رب جنت دے داخلے عطا کرے گا، جنت دے سرٹیفکیٹ ملن گے۔ اور جنہ میرے نبی دی گل سن کے، میرے نبی دا حکم سن کے، میرے نبی دا پیغام سنن تو بعد جنہ نام منیا، اونا واسطے نولیہ ما تولا ونسلہ جہنم، اونا واسطے کیے، بولے نہیں کیے، جہنم۔ اللہ سب نو محفوظ فرمائے۔ میرے پیارے بیٹے نے
عبد الغفار صاحب حفیظہ اللہ تعالی نے مینوں کماد وچ واڑیا. سمجھدے جے کماد یعنی کماد وچ بندہ وڑ جائے تے گنا پسند, دکان تے بندہ ٹر جائے نا, ایک دو چادر وکھا دے بھی آ چادراں ساڈی دکان دیاں قیمتی ودیا تے اچھیاں چادراں نے, بندہ خرید لیندا. تے جدوں دے اگے 10 چادراں 12 15 20 چادراں اگے کر دینیاں نے, انہیں پریشان ہو جانا ہے, اے لواں او لواں کیڑی لواں کدھر جاواں, انہیں انج پریشان ہو جانا ہے. اسی طرح میرے ذمہ باتاں لائیاں نے جی حقوق الوالدین نمبر 1, نمبر 2 اولاد یہ حق حقوق, نمبر 3 شادی دا موقع ہے کو یہ حوالے نال ضرور کچھ نہ کچھ عرض کرے آجے. نمبر 4 چغلی اور غیبت دے حوالے نال بھی اشارے کنائے چ گل کرنی ہے. چلو ہن میرے ال دھیان کرو, میں ساری گلاں کرنیاں چاہنا انشاءاللہ. ادھا گھنٹہ ساریاں گلاں تے قاری صاحب لا لینے ہیں, ادھا ساریاں گلاں تے اے بن جان گے 2 گھنٹے. اللہ پاک تانوں بہن دی سنن دی توفیق دے دے. تے جتھے میں کیا سی نا سیٹے اوتھے ہن نہیں ہے اس وقت, چلو کدی نہ کدی ہو ہی جائے گا. تو میرے بھائیوں بزرگوں عزیز دوستو گل تے غور کرو جڑے میں اشارے کرنے. سب تو پہلی گل نبی پاک نے آکھیا, نبی پاک نے فرمایا, سونے مصطفیٰ نے دیتا کی زمین تے تیرا ماں باپ راضی, عرض تے تیرا رب راضی. یہ سمجھ زمین تے تیری ماں ہے جدے قدمہ دے اندر رب نے جنت رکھ دیتی ہے, اور اس جنت دا دروازہ تیرا کون ہے؟ باپ. اور اس گل تے اگر غور کیتا جائے تے اشارے دے اندر سب تو پہلی گل میں یہ کراں گا, زمین تے خدمت کر کدی ماں اور بولو یار نہ کرے آجے, بولو تے صحیح, ہاں نال ہاں تے ملاؤ, نہ کرے آجے جی میں دل کردہ ماپیاں نو ٹنگی رکھو کوئی گل نہیں, پھر کیڑی گل ہے, لیکن کم از کم ہاں نال ہاں ہنگورا او دئی جاؤ. اللہ تانوں ماں باپ دا تابعدار بنائے. میری دلی دعا ہے اللہ ماں باپ دا فرما بردار بنائے. پھر کہو آمین. عزیزان ایمان آ میرے آ مسلمان ویران, رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اقہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا, وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. میرے آخرہ اس آیت دے اندر سب تو پہلا حکم, سب تو پہلا فیصلہ تیرا میرا اللہ حکم صادر فرما رہے ہیں. تیرا میرا اللہ فیصلہ کر رہے آوے, اللہ دا حکم اللہ دا آرڈر کیے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. پہلا حکم کے ماں باپ دے بارے نہیں, میرے اپیرا رشتہ داران دے بارے نہیں, کسے ولی بزرگ کتب ابدال دے بارے نہیں. رب دا عبادت کر تے کدی کر, اللہ کہندا میری عبادت کر. ایاک نعبدو, ذرا پڑھو ایاک نعبدو. یہ آیت تو بڑی یاد ہونی ہے, خاص کر کے منڈے شنڈے نا جڑے عمران خان پارٹی ہے انہوں بڑی یاد ہونی ہے. انہاں کیونکہ رٹائی بڑی ہے, وکھائی بڑی ہے, سنائی بڑی ہے. ہاتھی کے دانت دکھانے کے اور کھانے کے اور. گل سنو, جدو بندہ کلمہ پڑھے لا الہ بولے نہیں, لا الہ یہ دا ترجمہ جے پوچھئے بڑے کٹ لوگ نے جنہاں نو ترجمہ ہوندہ ہوئے گا. شیخ محترم ترجمہ یاد رکھنا اور ایدے مطابق اپنا عقیدہ تے عقیدت دا اظہار کرنا اے الگ بات اے الگ پوائنٹ اے. لہٰذا میں عرض کراں گا کہ کلمہ بھی پڑھو او دے مطابق عمل بھی
کر لو عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرا خالق اعلان کردہ اس انداز نال اللہ تعبدو الا ایہ میرے اقیرہن سرا پڑھ کے سناو ایاک نعبدو ایاک نعبدو ہر ایک نے اس بات دا اقرار کیتا اظہار کیتا اساکھے اللہ صلاۃ لمن لم یقرأ کہ فاتحہ تو بغیر نماز کوئی نہ او مسلمانوں جنہاں کیا امام دی قرات مقتدی دی قرات انہاں بھی پڑھیا ایاک نعبدو اللہ صرف تیری ہی عبادت کرنے آؤ اس واسطے رب دا حکم آیا میرے اللہ والوں میسج آیا پروردگار دا پیغام آیا اللہ تعبدو الا ایہ میرے اقیرہ میسج پیغام کیے کہ عبادت کر صرف اللہ دی میرے اقیرہ دوسرا حکم اور دوسرا فیصلہ دوسرا آرڈر کیے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا پاجی میں تھوڑی شرم جی آ رہی ہے تھے آجو میرے کول اٹھو اللہ برکت دے تو اللہ جزا دے اللہ رحمت فرمائے میں نے پتا ہونا میں تینوں نال ہی نہیں سی لے کے ہونا آجو آجو حضرت تھے آجو شیخ محترم اللہ توڑیاں محبتاں شفقتاں پیار الفت عقیدت قبول فرمائے ذرا دل نال آمین کہہ دیو یار پیار نال آمین کہہ دیو رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا دوسرا حکم دوسرا فیصلہ دوسرا آرڈر وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ کہندہ احسان کرنے کی کر بھلا کر اپنے ماں باپ دے نال اپنے ماں باپ دے نال حسن سلوک کریا کر میرے عقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار کولو رجدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں اور سونے نبی دی زبان ساٹے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا لگدائی نہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا زمین تے تیرا باپ راضی عرصہ تے رب ذوالجلال راضی زمین تے تیرا اب راضی عرص تے تیرا رب راضی زمین تے تیرا باپ راضی عرصہ تے پروردگار راضی زمین تے تیرا باپ ناراض عرصہ تے تیرا اللہ ناراض میرے عقیرہ اے باپ کون باپ ہے جدے بارے میاں صاحب نے آکے آؤ اور کس طرح اعلان فرمایا میرے عقیرہ باپ سیران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی میرے عقیرہ باپ دیاں بڑیاں عظمتاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یہ باپ جنت دا دروازہ اور بہترین دروازہ یہ درمیان والا دروازہ تیرا باپ ہے اور جنت دا دروازہ اور مسلمانوں اللہ دے قرآن دی تلاوت کراؤ تے دوسرا مقام تیری نظر اندر فرمایا فاعبد اللہ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا میرے عقیرہ عبادت کر اللہ دی میرا خالق میرا مالک کہہ رہا کہ میری عبادت تو بعد وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ماں باپ نال احسان کرنا ماں باپ نال نیکی کرنا اور مسلمانوں اج میں اس بات دا بھی اظہار کر دیا کہ میرے پاک پیغمبر جناب محمد
ذرا پیار نال کہو یار صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں سوال کیتا گیا. سوال کرن والا صحابی رسول ہے تے سوال کی کیتا جا رہا. ذرا گل تے غور کرنا. اللہ انہاں سارے انہوں مکی مدنی سرکار دا نوکر بنا. ذرا پیار نال کہو آمین. عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا نوکر تے خادم میرے پیغمبر دا صحابی آیا تے کی آندہ ای الاعمال احب الاللہ. میرے میرا سوال کرن والا آیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں پوچھنا چاہنا کہ کیڑے اعمال کیڑیاں نے کیاں، کیڑا عمل ایسا عمل احب الاللہ جیڑا اللہ نو بہت زیادہ پسند ہے، جیڑا اللہ نو بڑا محبوب ہے، اللہ نو بڑا پیارا. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا آکھیا الصلاۃ لوقتہا، اول وقت نماز ادا کریے، حکم رب دا کدی بھلاویے نہ. میرے میرا صحیح وقت تے جو نمازاں نہیں ادا دے او اللہ تے رسول کولو مرتبے نہیں پام دے. میرے میرا پنجابی دی مثال سمجھ کہ ویلے تی نماز تے ویلے تیاں ٹکراؤ. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سب تو زیادہ محبوب عمل، اللہ نو سب تو پیارا عمل الصلاۃ لوقتہا، صحیح وقت نماز ادا کرنا. میرا بہت پیارا عمل. حضرت مولانا منیر صاحب حفظہ اللہ تعالی انہاں لفظات ذرا غور کرنا بڑی پیار والے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی آندہ یا رسول اللہ پھر کیڑا عمل جیڑا اللہ نو احب الاللہ، جیڑا اللہ نو بڑا پسند ہے، اللہ نو بڑا محبوب ہے، اللہ نو بڑا عزیز ہے، اللہ نو بڑا پیارا. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا آکھیا دوسرا عمل قال بر الوالدین. تے رب دے قرآن نے کی آکھیا وبالوالدین احسانا. دوسرا عمل ماں باپ نال احسان کرنا، ماں باپ دے نال نیکی کرنا. تے میرے پیغمبر نے بھی آکھیا قال بر الوالدین. میرے میرا پہلے نمبر تے باپ اور دوسرے نمبر تے تیری ماں. تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی آیا آندا سونیا کون ہے جی خدمت سے ادا کراؤ. آکھیا سونیا کون ہے جی انال محبت سے زیادہ کراؤ. آکھیا سونیا کون ہے جی میں بہت زیادہ خدمت بجا لائماؤ. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی آکھیا تیری ماں دی خدمت کریا کر. آکھیا سونیا پھر کون ہے؟ فرمایا امو کا تیری ماں ہے. جدو تیسری مرتبہ میرے پیغمبر تے نوکر تے صحابی نے سوال کیتا آکھیا کون ہے؟ سونیا کون ہے؟ آکھیا سما امو کا تیری ماں. تیری ماں آخر وجہ کیے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہو جاندی چاں در در دے دھکے پینو انانو مر جیو جس دی ماں. میرے میرا ماں جی خدمت کرے گا، زمین تے ماں دی عزت کرے گا، زمین تے ماں دیا خدمتاں کرے گا، زمین تے ماں نال پیار کرے گا، ہر سے بری تے اللہ تیرے تے راضی ہو جائے گا. اس واسطے مسلمانوں رب دے قرآن نے دسیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا. ہنے ماں باپ نہیں موبائل نال کھیلو. ماں باپ توجہ گل تے
سب تو پہلا باپ کیوں نکاح ہویا عورت دا کدے نال مرد نال پہلا پیدا کون ہویا ذرا دسو ہاں جنہوں پتہ ہے پہلا اماں پیدا ہوئی کہ ابا ہاں جی ابا جنہوں پتا سی وہ بول پے نے جنہوں نہیں پتا وہ چپ رہے نے سب تو پہلا باپ پیدا ہویا سہیل ہوں تیرے لیے میں کوئی کرین لیا کے ہونی جڑی تینوں باہروں چک کے اندر لے آئے اینج کھلوتا ہے جی میں سارجنٹ نہیں کھلوتا ہوں چوک کوڑے والے اللہ اکبر اللہ سونیا کیڑا دن آئے گا کیڑا وہ وقت ہوئے گا کیڑا وہ مہینہ کیڑا سال ہوئے گا جدو ایدہ بھی بیاہ ہوئے گا کھانڈ دیاں روٹیاں تے گوڑ دا کڑا ہوئے گا اللہ انہا سارے انہوں محمدی بنا دے ہولی ہولی کہہ رہے اچھی کہہ دے ذرا پیار نال کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میرے اپیرا امام باپ بڑی عظمت شان تے مقام و مرتبے والے میرے پاک نبی نے کی فرمایا بات جنت دا دروازہ اور اماں تیری جنت دے قدم جناب جنت تیرے قدمات اندر اور دوسری حدیث پاک دے اندر کی فرمایا آکھیا تیرا ماں باپ انہاں تیاں قدمات اندر اللہ نے جنت رکھ دیتی ہے میرے اپیرا امام باپ دیاں قدمات اندر رب نے جنت سجا دیتی جنت پھوا دیتی ہے اور مسلمانوں آؤ سرا انہا لفظات غور کرنا یہ ماں باپ تو بعد یہ کون ہے ماں باپ یہ ساتھی ہوئی ہے نکاح دا موقع اور مسلمانوں اس جگہ تے میں عرض کراؤ ہر چیز دا اللہ نے جوڑا جوڑا بنایا انسانات اندر حیوانات اندر پھر اللہ نے ایسا اس سسٹم بنایا یہ اندر انسان حیوان میرے اپیرا مسلمان یا غیر مسلم اللہ نے ایک انداز رکھے آؤ یہ نہ ملاپ ہوئے گا میاں بیوی جناب ہونگے میرے اپیرا مؤنث مذکر ہوئے گا پھر اللہ ادھے چو اولاد پیدا کرے گا میرے اپیرا اس جگہ تے نکاح بڑی عظمت والا عمل نکاح بہت بڑا عمل میرے اپیرا ذرا توجہ کرینا لفظ عمل رب دے قرآن دی تلاوت کراؤ فَانْكِحُوا مَا طَابَ لَكُمْ مِنَ النِّسَاءِ مثنى وثلاث ورباع میرے اپیرا حکم اللہ دا اور میرا خالق اعلان کر رہا اور اس قرآن دی آیت دا ترجمہ پڑھ لینا اس آیت دی نصرہ جمع لینا میرا خالق اعلان کر رہا میرا اللہ کہہ رہا وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَى فَانْكِحُوا مَا طَابَ لَكُمْ مِنَ النِّسَاءِ مثنى وثلاث ورباع میرے اپیرا حکم میرے اللہ دا نکاح کرن دا حکم ان سمجھ کے نکاح صرف سنت نہیں بلکہ فرضی عمل بڑا بہترین عمل یہ فرض نکاح کرنا ہر مسلمان تے فرض میرے اپیرا مسلمان نکاح کردہ تے جڑا غیر مسلم وہی نکاح کردہ وہی نظر اندر جناب سکون اور وہی نظر اندر عیاشی اور مسلمان کی نظر اندر عبادت فرق کی ہے جانور درندے انہوں نے کوئی تعظیم کوئی فرق بولو تے صحیح نہیں ایک درندہ ایسا ہے جنہوں وڈیاں دا حیاء ہے جنہوں پتہ ہے میری ماں ہے میری خالہ ہے ایک درندیاں چوں جانوراں چوں توجہ کریا جے گل وال ادھر کی یہ جانور جتنے نے انہاں نو رب نے ایک الگ تو سسٹم دیتا ہے اگے آ گئی ہیں دو مخلوقاں انسانہ چو ایک کافر تے ایک بولو بولو مسلمان جڑا نکاح ہے نا وہ بھی کر دے نے نکاح تسی بھی کر دے
دوواں دے وچ نکاح دا طریقہ ہے، لیکن سنو تہاڈا نکاح کی ہے جو سوہنے نبی دی ادا ہے، سوہنے نبی دی ادا۔ ایتھے گالی یاد آئیے تے کر دیاں، حضرت مولا علی رضی اللہ، جڑے منکر نے اونا بولو، علی والے بولو رضی اللہ تعالیٰ۔ کون علی؟ توجہ، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے، کھٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاول، کھٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاول، خدا آکھے نہ جاگتنا، خدا آکھے نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہوئے۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، توجہ، بلے بلے قاری صاحب توجہ، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، کھٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاول، خدا آکھے نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہوئے، لکھن دشمن بھی تعریفاں۔ سہیل صاحب، سکی روٹی جیڑا کھاوے، تسی تے ماشاءاللہ پراٹھے کھا کے بھی اوہی جے، پراٹھے گوشت مرغ چرغ سب کچھ کھا کے اللہ رسول دے اسی پکے لوئے توڑ باغی بنے ہوئے ہاں، اللہ سانو اپنا عبادت گزار بنا لے۔ ذرا اونچی کہو بھتیجیا، پوری محبت نہ ذرا سننا جڑی میں گل لگا کرن، توجہ، سکی روٹی جیڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے، سکی روٹی جیڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے، کٹے مرحب جیاں دے سر، کٹے مرحب جیاں دے سر، شجاعت اے ہو جئی ہوئے۔ یہ جے حضرت علی، اچھی کہو رضی اللہ تعالیٰ۔ توجہ، بھائی عبدالغفار صاحب، دولہ نہ دولے دا ابا، کوئی تے لے آکے میرے کول بٹھاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ، پائی ارشاد صاحب ماشاءاللہ، تائیں تے ایڈا انہوں نے رنگیا ہویا، کم سر بھی مچھا بھی میرے طرح ٹکا کے رنگا کے بیٹھے نے، اللہ انہوں نے رنگ لا دے۔ کبو سارے آمین، اللہ انہوں نے رنگ لا دے، اچھی کبو۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او مسلمانوں آؤ سرا انہ لفظات غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام کی زبان تو نکلے ہوئے لفظ، یہ نکاح بہت بڑا عمل، رب کے اپن کی ما طاب لکم من النساء،
مسنا وثلاثا ورباع میرے اپیرا اے حکم اللہ کیتا سورہ نساء چوتھا پارا کہ نکاح کرو نکاح میرے اپیرا من النساء مسنا ایک نال نہیں دو دو کرو آج دنیا تے اندر ایک عجیب ماحول بن گیا اور مسلمانوں اس جگہ تے ایک شادی بھی بڑی لیٹ ہے ایک شادی واسطے بڑے پاپڑ ویلنے پیندے نے ایک شادی واسطے بڑے سیاپے کرنے پیندے نے ایک شادی واسطے بندہ میرے اپیرا مر جاندہ بیٹے تیاں بیٹی دی شادی تے جے بندہ اس چیز نو سمجھ لوے کہ نکاح آسانیاں دا نام ہے اور مسلمانوں امت محمد واسطے صلی اللہ علیہ وسلم اور دین اسلام دے اندر بہت بڑی آؤ اساس بولتا تے آرام ہے میرے اپیرا ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے آکے یا 2 3 4 نکاح کرو میرے اپیرا ایتھے جڑا دوسرا کر لیندہ گھراں تے اندر فیملیاں تے اندر خانداناں تے اندر ماتم بچ جاندہ صفے ماتم شروع ہو جاندی ہے بچ جاندی ہے میرے اپیرا توجہ کر اس جگہ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی ادا سامنے رکھ لو میرے پیغمبر دا طریقہ اپنی نصران دے سامنے رکھ لو میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈ لاؤ تے پیارا صحابی آیا کہنگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھیا سونےو میرا دل کردہ میں ساتھی کراواؤ میرا دل چاندہ میں ساتھی کروا لواؤ لیکن میں اجنبی میں بڑی دور دراز دے علاقے داؤ رہن والاؤ آکھے یا سونےو میں غریب آؤ تے غریب ایسا آؤ میرے کول نہ مکان نہ دکان نہ کاروبار نہ تجارت اور مسلمانوں ذرا غلطے غور کرنا میرے پیغمبر دا نوکر کہندہ شادی کرنی ہے میرے مصطفیٰ نے آکھے یا فلاں دروازے تے چلا جاؤ فلاں گھر تے اندر چلا جاؤ فلاں میرا صحابی ادا دروازہ کھڑکا تے دروازہ کھڑکا کے اس جگہ تو رشتے دا سوال کر کے آؤ رشتہ مانگ کے لے آؤ رشتے دا جا کے جناب مطالبہ کر اور مسلمانوں ایک دروازے تے آیا تے جنہوں آیا تے جواب کی آیا اپنی گھر والی نو بلایا اپنی زوجہ نو بلایا اور مسلمانوں انہاں نال مشورہ کریا کر یہ تیریاں بیویاں انہاں نال رائے لے آ کر انہاں نال دکھ سکھ کریا کر انہاں دے نال معاملات طے کریا کر بیٹیاں بیٹے دا معاملہ انہاں نال مشاورت کریا کر یہ آندہ کرما والی آمی انہوں صلاح دے دے وہ وجہ سونے نبی نے ایک بندہ بھیجے آؤ سونے نبی نے ایک بندہ بھیجے آؤ کالے کے رنگ دا ساڑھے کونوں رشتہ او لڑکی دا منگ دا لگدا پلے او دے آٹا نہیں ڈنگ دا تے دیوی سلاما میرے تائیں انہیں استرا واسان دیتیاں آکھیا کرما والی آ جاؤ مینوں مشورہ دے دے اور مسلمانوں انہاں دعا دا مشورہ اے خامد اے بیوی اے ماں اے باپ دا مشورہ انہاں آکھیا ضرورت کوئی نہیں اللہ تے نبی نو میں خود مل لواں گا اور مسلمانوں اس صحابیہ نے آواز سنی صحابیہ نے جنہوں گل سنی کہ باپ تے جواب دین واسطے دروازے دی طرف چارے آؤ تے فوراں کی آکھے بابا ٹھہر جاؤ آکھے ابو جی میرے اپیرا آوازاں دیتی آؤ روکے آتے کی آکھے بے بابلا میں تیرے کو نو پوچھنا چاہنی آؤ فلاں دا رشتہ طے ہویا او دے باپ نے کیتا فلاں دا رشتہ طے ہویا او دے بھائی نے کیتا فلاں دا رشتہ طے ہویا او دے استاد نے کیتا جدوں میری باری آئے گی میں اپنی سہیلیاں تے اندر بیٹھ کے آکھاں گی کہ میرا رشتہ مصطفیٰ نے کیتا ہے میرا رشتہ آمینہ دلال نے کیتا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ
جدا پاک نبی دے سنگ یارو پیار ہو گیا ہمیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی یہ صحابی آؤ انہیں آوازاں دیتیاں تے کی آکھیا اماں کالے تے گورے کم نہیں ہو ایمان دے انجنا کر اماں رنگ کالا تے کی ہویا اتے منہ تے نکے نکے ماتا دے داغ نے تے کی ہویا جڑا بھیجن والا او 14ویں رات دے چن نالوں بھی سونا ہے 14ویں رات دا چن ایک پاسے او دیتے پھر بھی داغ نے میرے مصطفیٰ دا چہرہ بولو یار جے حضرت بڑی معذرت نہ اے ہوندے نا دوجے بیلی آئے دوجے بیلی سمجھ دیو نا ڈوم مراسی کوئی جناب جگت باز جڑے انج دے بلکہ اتھے تے ویسے بھی رواج ہے ساڑھے کھروڑے والے تو آڑے پتہ نہیں ہے کہ نہیں 77 لوگ کیا ساڑھے کھروڑیاں والے رواج ہے کہ جڑے راجپوت نے نا ساڑھے وہ پہلا مولوی سن دے نے پھر بعد اچھ دوجا کام چک دے نے یعنی ساڑھے رواج ہے تو آڑے پتہ نہیں اللہ کرے نہ ہی انج ہوئے کہہ دو یار آمین اللہ کرے انج نہ ہوئے کبو سارے آمین تے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پاجی میں جدوں گیا سا نا توڑے بیلیاں کو سپیکر آپے میں ٹھیک کر لیا سی آج میں بیٹھا رہا اعتماد نال کہ میرے نال کنڈیکٹر آیا ہے تے جتے 2 کنڈیکٹر ہون ایک تیان کنڈیکٹر تے ایک جینمن کنڈیکٹر ہوئے نا اتھے بھی بندہ پکھا رہے تے پھر اللہ ہی حافظ ہے دعا کرو ہاں کہ اللہ جنہ دے ویاہ نہیں ہوئے انہ دے ویاہ کر دے میں دلوں دعا دے رہے ہیں ٹھڈوں دعا دے رہے ہیں اللہ سب دیاں شادیاں کر دے ذرا اچھی کبو آمین عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاموں اس عورت دا جواب کی آیا آندھیے بابا انج نہ کر اتھے رنگاں دی گل نہیں چلنی بلکہ جنہیں کھلیا او کونے او دے جیا سونا کوئی نہ او دے جیا پیارا کوئی نہ او دے جیا آلہ تے عرفہ کوئی نہ او تے اوے جدے وال ویکھیے تے رب دا قرآن یاد آ جاندہ والضحى واللیل اذا سجا میرے اپیرا اوتے ہوئے جدے وال ویکھیے تے قرآن یاد آ جاندہ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک حضرت قاری صاحب تہاڈی میں تلاوت سنی تے سبحان اللہ کہندا رہیا ماشاء اللہ کہندا رہیا تے میرے واری گلاں شروع کر دتیاں اچھا بیت الرحمن اللہ تیرے 4 ویا کرے تاکہ تیرے کو خوب امتحان لے آ جائے اور مسلمانوں اس جگہ تے میں اظہار کرنا چاہنا ہوں میرا بابا ٹک ٹکیاں لا کے بہ گیا میرے پاپے نے کیمرہ فٹ کر لیا اور میرے پیارے بھائی عبداللہ یاسین سی ڈی سنٹر والے آؤ شہزادے اللہ تیرے تے رحم کرے اللہ تیری اولاد تے رحم فرمائے اللہ تینوں دنیا آخرت دیا بھلائیاں عطا کرے تے میرے پیغمبر اس طرح مسجد نبی دے اندر تشریف فرمانے 14ویں رات دا چن چمکدا نظر آیا تھمکدا نظر آیا آب و تاب اندر نظر آیا حضرت چاپر دیاں نظر آؤ میرے مصطفیٰ دے چہرہ پر انوار تے آسمانہ تے نظرہ جم گئی آؤ کدی مصطفیٰ دا چہرہ کدی آسمانہ دے چن دا چہرہ کدی آمینہ تے لال والویندہ کدی آسمانہ دے چن والویندہ اور مسلمانوں کدی حبیب خدا والویندہ کدی چن والویندہ کدی عبداللہ دے چن وال تے کدی آسمانہ دے چن وال اتیا نظرہ پہ جاندیاں نے رات گزر گئی تے کہنا فالا ہوا اندی
سانو من القمر ادا ترجمہ انج سمجھ لے کہ روایت کریندا ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سی اور چنو چودویں سی تے کوئی ستارہ میں توانو ویکھا دوبارہ خدا دی قسم چن مدہم نظر آیا سونے محمد دا چہرہ سونا نظری آیا آکھیا اما انج نہ کر جنہیں بھیجیا او دے وال ویخ اے دے وال نہ ویخ او دے وال تک جنہیں انہوں بھیجیا تے میرے جناب رشتے دا انتخاب کیتا رب دے حبیب نے کیتا اور مسلمانوں آج ساتھیاں دا موقع آج رشتے دی ہاں ہو گئی ہے آج جناب ساتھی دا موقع میرے پیغمبر آکھیا آ جاؤ اور میرے سجنا آ جاؤ میرے مصطفیٰ نے آوازاں دیتیاں آکھیا میرے دوستا آ جاؤ اور میرے بھائی آ جاؤ اور میرے خادم آ جاؤ اور میرے نوکر آ جاؤ آندہ لبیک لبیک میرے آتیرہ ایدی زبان تے ترانہ تے الفاظ کیسے آئے نے آندہ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج ہر کوئی کہندہ 77 لوکیاں دے اندر کھرڑیا بالا دے اندر میرے آقیرہ ادھر 75 لوکے 74 لوکے انہ دے اندر ہر کوئی کہندہ کہ غلامی رسول میں موت بھی قبول ہے ہر کوئی کہندہ حرمت رسول پر جان بھی قربان ہے ہر کوئی کہندہ لبیک یا رسول اللہ لیکن میں بڑی معذرت نال عرض کرانگا بڑی محبت نالے گل کھوانگا کہ مسلمانوں محبت مصطفیٰ نال تے نکاح مصطفیٰ دی سنت اتے اندر بے حیائی بھی اتے اندر دنیا داری بھی اتے اندر جناب رسم و رواج بھی آخر کی وجہ کیسا مسلمان نے جدا کلمہ پڑھے آؤ وہ دی سنت نو چھڑ دیتا کیسا مسلمان ہے اخوایا بھی اہل سنت نبی یا سنتان البے وفائی ذرا توجہ کر صحابی رسول اس طرح قریب آیا اکھیا تیرے کل کچھ ہے یا کوئی ناو حق مہر واسطے کچھ ہے یا کوئی ناو اندھا سہنیا غریبا اندھا سہنیا بولو امیرو بولو غریب نہ بولن امیر بولن سونے غریبا میرے مصطفیٰ نے آکھیا آ جا میں تے آیا ہی غریباں واسطے آ جا تینو پتا کوئی نہیں سب تو پہلا جی گود اندر میں لوریاں لیاں جی گود اندر میں آیا وہ اینی غریب سی او دے گھر وچ نہ کچھ کھان نو نہ کچھ پین واسطے او دی سواری بڑی کمزور او دے گھر دے اندر کھجوراں دا درخت سکیا ہویا درخت او دے گھر وچ جڑی بکری او دے تھانوی اس طرح کٹے کٹے دودھ بھی کوئی نہ میں او دے گھر گیا میں آیا ہی غریباں واسطے آکھیا میں آپ بھی ماڑی میری کلی بھی ماڑی ہے میرے اپیرہ حضرت حلیمہ دا گھر میرے اپیرہ ذرا توجہ کرینا لفظ عمل میرے پیغمبر آکھیا آ جا قریب آ جا دور نہ کھڑا ہو آکھیا سونے ہو کس طرح ہو میرے پیغمبر نے کی آکھیا صورتہ آندیاں نہیں یا کوئی نہ صورتہ آندیاں نہیں یا کوئی نہ ساڑھی عادت کی ہے انی زیادتی کرنے انی زیادتی کرنے ساڑھے کھڑیاں دا واقعہ ایک نا ویاہ ہویا بھائی رفیق انہاں آندیاں نہیں چولاں جائیاں فحشہ بے حیا جنہوں نے لوکی اندر کنجری اتے انہوں نے کنجریاں دے اتے انہوں نے 6-7 لاکھ روپیہ 6-7 بولو ماشاءاللہ حاجیو بولے آجے 6-7 لاکھ
اڑا دیتا تے ساڈے کول نے لینا ہی صرف 2400 روپیہ کنا 2200 روپیہ صرف 2200 لینا ہی ساڈے کولوں مسجد تو مدرسے چو ساڈا انہیں جینا حرام کر دیتا حضرت جینا ہی حرام کر دیتا ادھروں آ رہا ادھروں جا رہا ادھروں آ رہا ادھروں جا رہا دیو جی میں مر گیا میں لٹیا گیا میں اجڑ گیا اور یارو اللہ دا واسطہ جے گل سمجھ لو تے پلے بن لو کہ نبی پاک نے آکھیا کوئی صورت ہوندی جی اللہ دے رسول فرمایا چل تو ان صورتاں یاد کرا دیں یہ تیرا حق مہر ہے جے شادی ایک ہی ہویا کہ ہن سونا بناؤ جی ہن فیائش ہے فلانی ہے اج ہیز سدھی انج سمجھ لو کہ لعنت ہی سدھی تیاں بچاریاں بڑھیاں ہو جاندیاں نے گھراں چ بیٹھیاں کدی وجہ تو جہیز دی وجہ تے سیاپے پھر نہیں مکدے مولانا تماشا پھر نہیں مکدا کی مطلب گل سمجھے آجے پھر بھی تماشا کی تماشا لگا ہے کہ جی اے جڑی نا فریج مجھے نہیں پسند کون کہندی ہے جڑی جا کے کہندی ہوندی سی اے میرا پتر جڑی میری نوح ہے نا وہ نیرے چ بیٹھی ہوئے تے چانن ہوندا ہی جڑی میری نوح ہے وہ دی تے گل ہی چھڑ دے عبدالغفار آ جا ہن یار کی ہو گیا تانوں ہن بار بار ہی پھری ہوندے کوئی گل نہیں اندر آ جا آپ آ جان گے مولانا محمد فاروق صاحب انشاءاللہ نو ٹینشن نو مینشن آ جا اندر اللہ تیرا بھلا کرے چوکھیاں یاریاں بھی بندے نو ڈوب دیندیاں نے دعا کرو اللہ اور دے رسول دی یاری نصیب فرما دے سچیاں یاریاں اللہ اور دے رسول والیاں تے ہونے نے کی آکھیا سب تو پہلا جنہیں سیڑیا جنہیں ویکھیا جنہیں پسند کیتا فریج نہیں پسند آئی ادھروں ہاتھ چک دیئے آ جڑا صوفہ ہے نا اے تے پرانے ماڈل دا ہے کوئی نواں ہوندا تے پیو دا حق بندا ہے باپ دا حق بندا ہے کہے تھیے کرما والیے جا جویں لوڑ ہوئے گی جیوندی جانے دیندا ہی رواں گا جویں لوڑ ہوئی پھر انہوں لوڑ پہ گئی گھر وچ فریج دی انہیں ہن کی کیتا باپ کو لائی ابو جی فریج چاہیے دی ہے کنے دی تھیے آئے گی 70,000 دی آئے گی پیو نے 70,000 روپیہ دے دیتا اے ہیپی خوشی گئی اپنے خامد نو آندی آؤ سرکار فریج لے کے آئیے ہن دوواں دی پسند ہو گئی پھڈا رہ گیا بولو تے صحیح یار پھڈا ختم ہو گیا اللہ کرے تسی محمدی بن جاؤ تے پھڈے سارے ہی مک جان گے انشاءاللہ اچھی کہو انشاءاللہ تے تائیں تے میں کہنا چاہنا سرکار نال پیارے سرکار نال نا بولے آج نا سعودی عرب تو فرمائش آئیے تے علی منج صاحب میں ہوئے شیر نہیں ہوں دے مادر چاہنا سرکار نال جنہ نو آندا پیار نال پڑھو جے گونگا کوئی تے بے شک چپ رہے جنہ نو زبان دیتی ہے او مسلمانوں اپنی محبت دا اظہار کرو تے اعلان کرو سرکار نال پیارے سرکار نال پیارے نبیاں چو شان وکھرا رب نے بنایا یارے سرکار نال پیارے سرکار نال پیارے سو گئے نصیب دائیاں ویکن نبی نہ آئیاں سو گئے نصیب دائیاں ویکن نبی نہ آئیاں بخت والی حلیمہ جس کی تیاں کمائیاں ایسا حسین مکھڑا دیکھے او بار بارے سرکار
سرکار نال بھائی عبداللہ کیمرہ تواڈے ال مار رہا تے کیمرے دے اندر لوکی ویکھن گے کہ ایدے اگے جڑے بیٹھے نے بالکل ہی چپ سا بن کے بیٹھے نے بالکل ہی سم بکم نہیں جنا کرو ذرا اونچی بولو سرکار نال ہاں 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 مینوں پتہ لگا میں جیوندے جاگدیاں دے اندر بیٹھا اور لوگو میری محبت دا مرکز مصطفیٰ میرے ایمان دا مرکز مصطفیٰ ہے میں اس واسطے کہنا کہ میرا مسلک میرا عقیدہ جان جان دیئے چلی جائے او اے نبی دی عزت عظمت شان تے مقام تے مرتبے تے سنتو لکھ جان ہوئے تے قربان کر دئیے سرکار نال پیارے سرکار نال پیارے بھائی رفیق صاحب میری گل وال غور کرے آجے میں رفیق صاحب تواڈے نال لگا میرے ال ذرا ویکھے آجے یہ دوجا مجمع ہوندا کسے اور مسجد دا انہاں باواں وی اس طرح لہرانیاں سن تے انج کر کے سوٹاں وی کرنیاں سن او محمدیو او میرے نبی دے غلامو ذرا اظہار کر دیو سرکار نال پیارے سرکار نال پیارے جدا کوئی نہ ہو ویسانی انہوں آکھ دے لسانی سب تو زیادہ اج مینوں پریشان پتہ کون کر رہا ہے سب تو زیادہ جڑا بندہ مینوں ٹینشن دے رہا ہے او دا نام ہے حافظ عبید الرحمن شاکر صاحب حافظہ اللہ تعالی اللہ بھئی میرے وال ویکھو توجہ میرے وال کرو میرے بیٹے میرے پتیجے سب میرے وال ویکھن شاہد صاحب تسی بھی اج میرے والوں ویکھو کل کنے بجے ٹائم ہے جی برات دا 12 بجے کل اینو 1 بجے نا 2 بجے دے راؤنڈ باؤنڈ سزا ہو جانی ہے سزا عمر قید دی سزا ہو جانی ہے انہوں کا دی بھئی توجہ میرے حال تسی نہ بولو اللہ تو جزا دے اللہ برکت دے انہوں سزا ہو جانی ہے جدو کہنا نا ہاں بھئی تینوں قبول انہیں کہنا قبول تینوں قبول انہیں کہنا قبول ہوتے پھر انہیں لکھنا جو سین کرنے نا ادو بعد پھر انہیں بھی کہنا لو ہم تمہارے تم ہمارے ہو گئے یا اللہ انہاں سارے انہوں قرآن دے نور نال منور کر دے ذرا اچھی کبو آمین عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے غلامات تے غلاموں میں اظہار کر رہا سا اس جگہ تے بندہ کہندا کہ میں غربت دے اندر پھس گیا حالات بدلن گے ساتھی کراں گا حالات ٹھیک ہون گے میرا مکان بنن گے پھر نکاح کراں گا ساتھی ہوئے گی تے معاملات کراں گا عرش والے خدا نے کی آکھیا فان کی حل ایام میں قرآن دی تلاوت کرنا چاہنا وَأَنْكِحُ الْأَيَّامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ اللہ کہنا تو غریب فقیر تیرے تے حالات تنگ دسنے تے تو کی کر ساتھی اللہ کہنا میں فضل کر دیاں گا میں امیر بنا دیاں گا اور مسلمانوں جدو ساتھی ہو جائے اللہ غنی کر دیندہ میرا اللہ برکتیں برکتہ پا دیندہ اس واسطے اے عمل بہت پیارا اے عمل بہت آلہ میرے اپیرہ ذرا توجہ کرنا میں اظہار کرنا چاہنا محبت پیار نال اے کون ہے جیڑا چلے آؤ میرے اپیرہ پریشان ہے اور سالہ کوئی پردیسی نہ تھی وے میرے اپیرہ میں دیکھے آؤ یہ پتا بھی یہ باپ نو کہ میرا بیٹا 1 سال بعد واپس آ جائے گا اس مان و علم میرا بیٹا 1 سال بعد 100
سعودیہ تو واپس آ جائے گا، امریکہ گیا واپس آ جائے گا، جس جگہ تے بھی گیا واپس لوٹ آئے گا۔ میرے آقیرہ بھائیاں نو پتا یہ کمان دے ارادے نال جا رہے ہیں، لیکن ایئرپورٹ تے جدوں جدا ہون لگتے نے، اور مسلمانوں ماں اپنی جگہ رو رہی ہے، باپ اپنی جگہ رو رہے آؤ۔ آخر وجہ کی ہے کہ پردیس بہت بڑا روگ دا نام ہے۔ اللہ دی عزت دے عظمت دی قسم اگر میرا بس چلے تے میں ہر ایک واسطے اے ہوئی دعا کراؤ تے دعا دیاں کہ اللہ ہر ایک دیاں اولاداں نو ہونا دیاں نظر ہم دے سامنے رکھے آ کر۔ میرے اپیرا اے بیٹا گھروں نکلے آؤ اپنے گھر دیاں آسانیاں واسطے، اپنے ماں باپ دیاں سکھاں واسطے، اپنے آپ نو دکھاں دے اندر پھسا لے آؤ تے مبتلا کر لے آؤ۔ میرے اپیرا میں تے کہا کرنا کہ لوگوں آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا جس دے رزق دا ہریا ہوئے او دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے۔ میرے اپیرا میں تے کہنا چاہنا کہ بچے ماں پہ بھائی انہوں یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہوئے، اکھاں پھیر جاندے نے، اکھیاں پھیر جاندے نے، کئی یار بیلی اوکھا ویلا جدوں جند تے بنیا ہوئے۔ اس واسطے میں محبت پیار نال عرض کرنا چاہنا ہوں یہ جیڑا بیٹا یہ پردیس جاوے تے پریشان نظر آنا، اور مسلمانوں اللہ دا واسطہ جی ذرا گل تے غور کرنا ہو، یہ کون ہے جیڑا چلے آؤ، یہ کون ہے جیڑا ٹرے آ، یہ دے بارے رب دا قرآن بولے آؤ۔ موسیٰ کلم اللہ تکلیما، یہ پریشان چلے آؤ، یہ پریشان ٹرے آؤ، یہ پریشان نکلے آؤ۔ میرے اپیرا چل دے آؤ، پریشان تے علاقہ بھی خیر ہے، اتنے نہ کوئی رشتہ دار اس جگہ تے، نہ کوئی سجن اس جگہ تے، نہ برادری اس جگہ تے، نہ کنبہ نہ قبیلہ اس جگہ تے، نہ سجن نہ دوست اس جگہ تے کوئی نظر نہیں ہوندہ۔ میرے اپیرا رے رخ تے زندگی دا مان کا دا آری موت والی نہ چھوڑ جاندی، پھل کر ماں کے جدوں چڑھ جاندے، بل ویک محبتاں چھوڑ جاندی، پوروں کے بے وفا ٹرے آؤ، کملی کوئل بھی کام چھوڑ جاندی، حافظ عثمان مطلبی سب دنیا پار پے تھے منہ موڑ جاندی۔ اس جگہ تے جدوں میں اے منظر ویکھے آؤ، رب دا کلیم جا رہے آؤ، اے دی نظر اس جگہ تے پئی ایک جناب کنواں، اس کنویں دی طرف ویکھے آؤ، لوگ آ رہے نے، لوگ جا رہے نے، اتھوں کوئی گھر واسطے پانی لے کے جا رہے آؤ، کوئی مال مویشیاں نو پانی پلا رہے آؤ، کوئی اپنے ڈنگراں نو پانی پلا رہے آؤ، کوئی اپنے گھراتے اندر پانی بھر کے لے کے جا رہے آؤ۔ اس جگہ تے دو ایسیاں پردادار نظر آئی آؤ، اس جگہ تے دو ایسیاں بیبیاں نظر آئی آؤ، دو ایسیاں عورتاں با پردہ نظر آئی آؤ کہ حضرت موسیٰ علیہ السلام نے ادھروں آواز دیتی تے کیا کھیاؤ، حضرت موسیٰ علیہ السلام دیاؤ گلاں دا ترجمہ انج سمجھ لگ کہ موسیٰ آکھیا نہیں تسی اکلی آؤ، کیوں مال چران آئیاں، میرے اپیرا انج سمجھ لگ حضرت موسیٰ علیہ السلام نے انہاں پل ویکھے آؤ تے آکھیا نہیں موسیٰ آکھے آؤ تسی اکلی آؤ، کیوں مال چران آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیا جائیاں۔ حضرت موسیٰ علیہ السلام نو جواب کی ملے آؤ، آکھیا ساڑھے کنوں پچھن والے آؤ، اسی تینوں جواب اس طرح دے آگی آؤ کہ باپ اساڑا ہن بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری، اسی دوویں بہنا بکریاں چاریے تے ویر نہیں ساڑا کوئی۔ میرے اپیرا میں تے عرض کرانگا کہ دعا کریا کر اللہ ہر ایک
ایک نو دنیاوی سہارے عطا کر دے۔ اس جگہ تے باپ دا بڑھاپا یاد آیا تے سنایا، آکھے اللہ والے آؤ ساڈا باپ بڑھڑا ہو چکے آؤ، ویر ہے کوئی نہ جیڑا ساڈے نال آ جائے، جیڑا آوے تے بکریاں چرا لوے، ساڈا ویر کوئی نہ جیڑا ساڈے نال آوے تے ساڈا خیال رکھے، ساڈے مال دا خیال رکھے۔ حضرت صہیب علیہ السلام دی آؤ انہاں بچیاں ویکھے آؤ، حضرت موسیٰ کلیم اگے آئے نے، اس طرح بوکا سٹھے آؤ، اس طرح بوکا سٹھن تو بعد حضرت موسیٰ علیہ السلام نے توجہ کرنا میری طرف، انج پانی دا بجنا بوکا اٹھایا، انہاں بکریاں نو پانی پلایا، ایک گھر دے اندر گئی آؤ، ہائے باپ صہیب تیری عظمت تو صدقے جاواں، واہ صہیب تیری عظمت تو قربان جاواں، واہ صہیب تیری محبت تو صدقے جاواں۔ جدو بیٹیاں نو گھر اندر وقت تو پہلا ویکھے آؤ تے بکریاں نو رچیاں ویکھے آؤ، توجہ میری طرف، پیٹ پیٹ بھریا ہویا، اج پانی بکریاں رج رج کے پیتا آئے، اج بکریاں نو لے کے بیٹھیاں سامو سام چلیاں گئیاں، اگے اساس جناب ہو جاندی، اگے لیٹ سوتے جاندیاں، اج جلدی گھر پہنچیاں تے باپ اٹھے آواز ماری، آکھے آ بیٹھیو مینوں اللہ دا واسطہ جے جواب دے کے اپنے قدماں نو اٹھایا جے، تمہیں سوال کریا کر بیٹیاں کولو کہ میری کمائی تھوڑی، تیرا سوٹ قیمتی کتھوں آیا، میری آمدن تھوڑی، تیرے کول موبائل قیمتی کتھوں آیا، یہ سوال کریا کر دھیاں بیٹیاں کولو۔ اللہ دے بندیوں جدوں آواز کیتی، آکھیا میری او بیٹیو میں سوال کر رہا ہوں، مینوں دسو تے صحیح اج جلدی بھی آ گئیاں، یہ ڈنگر تے بکریاں بھی رج گئیاں، آخر دی وجہ انہاں کھیا بابا اوتھے ایک اللہ والا ویکھے آئے۔ قاری صاحب چنگا رشتہ لب جائے، چنگا رشتہ لب جائے تے کر لینا چاہیے۔ سنے نبی نے بھی فرمایا نا، حسن ویکھو کوئی حرج نہیں، خوبصورتی ویکھو کوئی حرج نہیں، اچھی بیوی، اچھا خاندان، اچھا کنبہ، اچھا قبیلہ، بالخصوص اپنی برادری اپنے لگ دے، کیوں غلط پروپے گنڈے دے مگر لگے ہو جی؟ اپنے اچ کریے تے کی ہوندہ جی؟ بوڑے پیدا ہوندے نے، اپنے اچ کریے نا، اپنے اچ تے بوڑے پیدا، گونگے پیدا ہوندے، لنگڑے پیدا ہوندے نے، بندہ مار مار پولے انہاں نو سدھیاں نہ کر دے میں دے پروپے گنڈے کر دے نے۔ رب نے رشتے بنائے ہی بڑے مٹھے نے، اللہ کرن دی توفیق دے دے۔ ہولی ہولی کہہ رہے جے کہ جے انج کرن لگ پے نا اسی انج، چاچے بابے تائے مامے لگ دے لینے، ایک دوجے نال مل کے بہ گئے آپو ڈما، یہ ورگی گل کوئی نہیں، تے کدی کدی انج کر بھی لیا کرو تے بلکہ اکثر کریا کرو، جہیز تو بھی جان چھڑاؤ تے رسم و رواج تو بھی جان چھڑاؤ، مل بیٹھو، اللہ ملن دی توفیق دے دے، ذرا اچھی کہہ دو آمین۔ اسی کرنے ہیں، اسی قد نکے نکے ہوندے نے، چھوٹے ٹھگنے پونے بونے نکے نکے تے کرنے کیاں کندوں پار وینے ہیں، کیویں دا بڑا نہیں سمجھ لگی تانوں، اچھیاں کنداں اچھے مکان، نہیں نہیں میں تے نہیں دینا ویر نو رشتہ، میرے ویر کول تے کھان نو کچھ نہیں۔ بندہ پوچھے اونتریے اج تیرے ویر کول کچھ نہیں، کل تیرے کول کچھ ہے سی، تمہیں تے ایتھوں ہی گئی ہیں نا، اسے گھر چوں نکلی ہیں، کیڑیاں گلاں مگر پے گئے ہو؟ رب کہندا فقیر ہو، کی ہو؟ فقیر ہو، غریب ہو، نکاح تسی کر لو تے امیر میں بنا دیاں گا۔ کون کہہ رہا ہے؟ اللہ۔ پھر بولو کون کہہ رہا؟ پھر بولو کون کہہ رہا؟ اللہ۔ تیسے گل یاد آئیے میرے پیغمبر جناب محمد، ذرا اونچی کہو، عزیزان ایمان، آ میرے مسلمان ویران،
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامان دے غلاموں انہاں لفظاں تے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی آیا او مسلمانوں یہ دے قدمات دے اندر کیسا انداز ہے ذرا توجہ کرنا انہاں لفظاں وال کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا یار میرے پیغمبر دا سجن میرے پیغمبر دا بیلی اس طرح میرے نبی تے نال تے رب دا قرآن پڑھنا چاہنا والذین معہو یہ پیغمبر دے صحابہ میرے نبی تے نال نے میرے عقیرہ اس جگہ تے چلابیب میرے مصطفیٰ دا ایسا نوکر ایسا صحابی حضرت شیخ صاحب توجہ انہا لفظاں وال بڑی محبت بڑے پیار نال میرے پیغمبر دا نوکر قریب آیا میرے پیغمبر نو کہندا سونے ہو میں ساتھی کروانی چاہنا میرے پیغمبر دا غریب صحابی جدو پنڈو آندا یہ ساگ لا کے آندا جدو پنڈو آندا میرے پیغمبر واسطے پنڈا والے تحفے تحائف لا کے آندا میرے پیغمبر نال مساط دے اندر گلاں کردا میرے پیغمبر نو ہساندا اج مدینہ پاک تے مدینے شہر دیاں گلیاں انہاں گلیاں در مصطفیٰ دیاں لگیاں تلیاں انہاں گلیاں تے اندر ٹر دیاں تے میرا پیارا بیٹا علی منج صاحب علی نصیر منج صاحب بار بار مطالبہ کر رہے ہیں سعودیہ تو میں نے پتہ نہیں سی عبداللہ بھائی نے لائیو چلایا ہویا میرے عقیرہ ذرا توجہ اس جگہ تے چل دیا میرے پیغمبر دا نوکر کہندا سونے ہو میرا دل کردہ شادی کروا لوا میرے عقیرہ شادیاں اونا دیاں ہوئیاں جنہ دا کنبہ قبیلہ کوئی نہ اتھے خاندان کوئی نہ انہ تے رنگ انج دے رنگ ذرا توجہ کر ایک رنگ سے آؤ ایک رنگ کالا ایک کالے تمہیں کالا رنگ حضرت نبی پاک دے اس نوکر اس خادم دا اس غلام دا آج اتھے بالکل چوسم بھی قائم منہ متھے لگدا بچہ نیند کے پرا مارنے آؤ بیٹی نو نیند کے پرا مارنے آؤ رد کر کے ٹر جانے آؤ کدی سوچیا کر آج کسی دی بیٹی نو رد کر کے جائیں گا کل تیری بھی بیٹی کوئی ویکھنا آئے گا آج کسی دے بیٹے نال اس طرح کرنا کل تیرے نال بھی اس طرح ہو سکتی ہے اس واسطے میں عرض کرنا چاہنا لا اقسمو بِهَذَا الْبَلَدِ وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ تے میرے باپے نے کیمرہ فٹ کر کے نقشہی کھچ دیتا ہے اے محلہ کیوں نہیں سبحان اللہ کہندہ پھر کہو کچھ نہیں مانگدا میں روٹی بھی نہیں کھادی تکے نہ کھیر نہ میں نے کھوائیے تاں تے آواز آ رہا جتھے کھیر اوتھے مولویاں دی پیڑ جتھے حلوہ اوتھے مولویاں دا جلوہ بلے و شہد ارشاد تیرا بھی آج جلوہ ہی ہے اللہ تیرے جلوے نو سلامت رکھے اور یار کہہ دو آمین ذرا اچھی کہو جنہ جنہ آج آمین دنوں کئی انہوں نے دا بیاہ جلدی ہو جانا جی میرے کولو لکھا لو میرے کولو نہیں تو سا کھڑیاں نہیں تو سی کھڑیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں پھر کہو کوئی ایتھے کوئی اوتھے میرے دل کے ٹکڑے ہزار ہوئے کوئی یہاں گرا کوئی وہاں گرا اور ساڈا تے مکے مدینے تو اورا ڈگدا ہی نہیں پھر کہو مکہ ساڈے کول مدینہ سونا نبی نگینہ ساڈے کول نبی دے نوکر صحابہ ساڈے کول صحابہ دی اذان ساڈے کول اہل بیت دا وضو اوچی بولو
ساڈے کول اللہ تیرا شکر نہیں تساں کڈیاں نہیں تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو شہد بیٹا توجہ کرنا انہاں لفظاں وال اللہ تینوں عزت عظمت دے اللہ تینوں ہمیشہ خوش رکھے میری دلی طور تے دعائے مولا انہیں اج اس طرح دیاں گلاں دی بزم اپنی شادی دے موقع تے رکھیے اللہ کل قیامت دا دن ہوئے اللہ زندگی چ سکھ دے دینا کل قیامت دے دن سونے دی صفات نصیب فرما دینا نہیں تساں کڈیاں نہیں تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نہیں تساں کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو جس گلی وچوں لنگ جاندا پیارا ہسی توجہ جس گلی وچوں لنگ جاندا پیارا ہسی مہک اٹھدا محلہ سارا ہسی تساں اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو پھر کہو سبحان اللہ اوے تینوں کی ہو گیا او تو کی کر بیٹھا ہے اللہ اکبر وللہ الحمد کوئی بچہ انج نہ کرے سارے بیٹھ جاؤ تواڈے نالوں زیادہ تے مینوں چاہ چڑھیا ہے دے ویاہ دا تاں تے میں کھیر کھادی اب میرے نال پھرن ترن والے نوں پوچھو علی صاحب بھائی امجد صاحب کدی کھیر نہیں کھادی کدی چول نہیں کھادے کدی روٹی نہیں میں روٹی کھادی نہیں کھادی وہ کھواندے ہی رہندے رہے تیرے ورگیاں نوں اللہ اکبر ایک باری کہو سارے سبحان اللہ پھر کہو ذرا سبحان اللہ نہیں تساں کڈیاں نہیں تسی کڈیاں تے مسلمانوں ذرا گل تے غور کرے آدھی رب دا نبی موسیٰ کلیم جا رہے ہیں تے جدوں ٹر دیاں پاڑی پلا دیتا گیا تے سوال کیتا گیا بچیو میری او بیٹیو ایڈی جلدی واپس آ گئیاں تے جواب کی آیا بابا اوتھے ایک نیک خصلت بندہ ویکھے آئے اس جگہ تے ایک بندے وال ویکھے آؤ میرے عقیرہ ذرا توجہ کر اس جگہ تے مولانا عمر فاروق صاحب حفظہ اللہ تعالی شکر کرو آ گئے نے اللہ دا شکر ادا کرو آخر آئی گئے نے آخر نظر آ گئی ماشاءاللہ اے عمر میں عثمان عمر نوکر عثمان دا اللہ دے فضل نال اللہ دی رحمت نال میں گل مکان لگا جے او مسلمانوں میرے نبی تے نوکروں تے غلاموں حضرت موسیٰ علیہ السلام دا اے منظر ویکھے آؤ ادھروں شعیب نبی نے کی آکھیا جاؤ جا کے ایک بیٹھی نو آکھے آؤ ایک چلی جائے ایک لگی جائے تے جا کے اس بندے نو بلا کے لے آئے اس بندے نو سد کے لے آئے انہوں میرے کو لے کے آئے توجہ میرے وال انہوں لے کے آئے انہوں بلا کے لے آئے جدوں آئے نے اس موقع تے منظر کی ہویا اس جگہ تے میں پوچھنا چاہنا او مسلمانوں بھائی عبدالغفار میرا پتر عبدالغفار جنی بے وفائی کر لئیے بڑی برداشت کر لئیے ہون انج نہ کرو جڑے 5-10 منٹ نے صرف میرے ال ویکھو میں کوجا صحیح میں نکما صحیح میں نکھٹو صحیح میں کسے نہ کام دا صحیح لیکن میں تیرا نوکر میں تیری جماعت دا ادنا رساکار میں تیرے مسلک دا خادم اللہ دے فضل نال کئی طرح دے پروپے گھنڈے کئی طرح دے نصیب و فرال کئی طرح دے زندگی دے ایام لیکن پرواہ کوئی نہیں اللہ دے فضل نال او دی وجہ کہ میرا اللہ جان دائے میرے اللہ نو علم میرے اللہ نو خبر ماشاءاللہ واہ عمر تیری
تیری عظمت نو سلام آکھا، واہ عمر تیری جرت نو سلام آکھا، واہ عمر تیریاں شاناں تو صدقے جاواں، اج تیرے ناں دیاں وی لجاں رکھیاں ہوئیاں۔ اچھا تسی میں دسو، مینوں صرف اے دسو، صرف اینا دسو کہ تُہاں میں کھوڑیاں نو خسرے نہ لیا دیاں اس کام لئی بھی کڈی سونی گل ہو رہی ہے، کڈی پیاری گل ہو رہی ہے۔ پتر انج نہ کر، میں سیدھا تیرے اتے آ جانے، میری گل یاد رکھ لی، میں تینوں کہہ رہا تو پتر میرا ضرور ہے، میرا بیٹا ضرور ہے، تو سویرے اپنے نا کی لگدا شاہد تیرا اے دے اتو جننے دل کرے انہیں سٹھی کٹ نہ کری، کٹ نہ کری، 100 دے 1000 دے سٹھی، جے تو نہ سٹھے آنا تے سویرے میں شانٹا لے کے اتھے آ جانے، میری گل یاد رکھ لے۔ اس واسطے جے دینے ہون تے بندہ باادب طریقے نہ دے نا، باادب طریقے کی طریقہ آیا کہ اینج جناب لڑا لڑا شابہ شابہ بو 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 بو، کڈی سونی میں گل کر رہا سا، ہن میرا دل کردا میں تقریر تھی چھڑ دیا، لیکن چھڑنی چھڑنی میں کوئی نہیں، حالانکہ تہاڈا بھی من ہے کہ چھڈ ہی دے، میں بھی چھڑ دیاں۔ عمر ہون آیا تے عثمان نس جائے، اے کتھے لکھیا؟ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ یہ جڑا 500 انعام ملیا نا، یہ سمجھ لو او دا انعام میں دے رہا۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو مولوی عمر فاروق آیا، عمر فاروق آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ وہ آیا ہے، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو، وہ آیا ہے نہ جانے کو، خدا کا انتخاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب۔ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے؟ سنی میں نے بہن سے وہ، سنی میں نے بہن سے وہ، ایتھے بہنا کی کر دیا نے وے ویرا تینو گانا میں بننا ہی، ایتھے بہنا کی آندیاں نے ویرا تینو سرما میں پانا ہی، جویں ویر نے کدی سرما پایا ہی کوئی نہیں۔ اللہ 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 تے گل یاد آئیے، ایتھے بہنا نے کی ویکھیا قرآن سنایا تے ویر نے قرآن سنیا۔ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے؟ سنی میں نے بہن سے وہ، سنی میں نے بہن سے وہ، جو لے کر تو کتاب آیا۔ اچھی کہو تے میں گل کر رہا سا، رب دا نبی کلیم واہ گلاب جامن رس گلیا، ماں باپ دیا شہزادیا،
ادھروں کلیم ول میسج بھیجیا آکھے اب بیٹی جاؤ ایک جانی جا کے لے کے آؤ تے رب دے نبی نے جدوں ویکھیا وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ جدو کنویں تے پہنچیا غریب دی حالت دی اندر کی مطلب نہ کوئی اگے نہ کوئی پیچھے پردیسی پردیسے تنہا تے تنہائیاں دے اندر ادھروں ہاتھ چک لینے نہیں مزہ آیا تساں بھی کدی چکے ہون تے سبحان اللہ کہو مولانا اے ایڈی ڈاڈی قوم ہے اونتری میں نہیں کہنا ڈاڈی قوم ہے انہاں دا در وی ایک تے سر وی ایڈی ڈاڈی قوم ہے اے رب کولو منگنا چھڈ گئے نے بھائی رفیق یار وہ صرف 5 منٹ صبر کر لو ٹائم تے میرا اتنے ہو گیا میں لانا سی لیکن نہیں 2 گھنٹے دی گل ہوئی اپنی 2 گھنٹے دی حضرت ماشاءاللہ آئی لو یو فی سبیل اللہ یقین کرو تھی سونے ہی ایڈے لگ رہے ہو کہ میں مجبور ہو گیا آئی لو یو کہن تے یار ایک باری سارے کہو ہاں انہاں نو اللہ انجی رکھے تے اچھی آمین کہو سارے تے ایک اتفاقیہ طور تے کام ہویا اتفاقیہ طور تے کام ہویا کوٹ ویکھو کپڑے ویکھو میرا بھی کوٹ کالا ہی ہے ماشاء اللہ قوت الا باللہ انہاں دی ٹوپی کالی میری پگ کالی انہاں دا رنگ گورا نشو چٹا لال سرخ ماں دا پتر اللہ دے ماں باپ تے ہمیشہ رحم فرما دے پھر کبو تے گل سنا لگا توجہ ہے ادھروں میسج آیا چل پئی ادھر کونے جن پانی پلا دیتا ہے گل کوئی نہیں کیتی ککر دا درخت ککر دے درخت دے تھلے بہ گیا رب دا کلیم جدوں رب دا کلیم بیٹھا انج ٹیک لا لئی تھکاوٹ سفر دی ٹیک لا کے رب نو کہندا پائی ارشاد رب دا نبی کہندا فقال رب انی لما انزلت الی من خیر فقیر فقیر اوتھے کی اللہ نے آکھیا نکاح کر جے فقیر ہیں جے غریب ہیں جے کمزور ہیں پیسہ سیمو زر کوئی نہیں تو فقیر ہے تے نکاح کر میں غنی کر دیاں گا میں امیر بنا دیاں گا اتھے رب دا نبی کہندا رب انی ہن میں کلا عرشاں والیا اتھے کوئی نہیں رات آوندی پئی ہے رات آ رہی ہے سب ٹر گئے نے میں کلا ہی ہاں عرشاں تو آواز آوندی ہے جیڑا کلا ہوئے کلیمہ او دے نال میں اللہ ہونا او دے نال میں ہونا میرے کلیم نہ انج دیاں گلاں کر تو مینوں بڑا ہی لاڈ لائیں انج دے بول نہ بول میں تیری امت نال بھی بڑے لاڈ کیتے نے انہیں پیار کیتے نے انہاں منگیا تے من سلوئی کل دیتا ہے جو کہندے گئے میں دیندا گیا اس امت دیا رسولہ کیوں غم زدہ اللہ ہوں میں کی کرا ادھروں رب آکھیا چل او میرے صحاب انو ٹور کادے واسطے ٹوریا کہ جا کے اس پردیسی نو اس اللہ والے نو وے کے آ کیوں توجہ میرے وال قال انی اريد ان انكحك احدى ابنتي هاتين نیت کر لئی ارادہ کر لیا کس گل دا
بھی جے تے ہویا نا مسلمان کی ہویا مسلمان پتہ تیری کلیم اللہ دا جے مسلمان ہویا انی ارید ان ان کی حل ان ان کی حقا میں او دے نال کی کراں گا نکاح کر دیاں گا اپنی بیٹی دا رشتہ دے دیاں گا کہہ دو سبحان اللہ ایتھے کی ہے جے بندہ منہ کہہ لے نا لو جی ہن ترلے کردا پھردا آندے نے کہ نہیں میں اپنی گل کر میں اپنی گل تانوں کیوں میں کچھ آکھاں مثلا میں اگر کہاں نا اپنے کسے لگ دے لینے نو عزیز نو رشتہ دار نو کسے قریبی نو قریبی نو کہاں نا کہ یار اسی جوڑ نہ جائیے آپس اندر تو بیٹے آلا میں بیٹی آلا جی انج کہہ دئیے نا تے پھر ایویں چولاں مارن گے چول پونا ہی ہوندا ہے گھر چ بھی ہیں نے ہن ترلے کردا پھر دئی ہن کہندا ساڈے کولوں رشتہ لے لو تو نہیں لینا کھچے جائیے منہ پرا کرے جا کے ڈبو ساڑیاں کیڑا وادھو نے یہ گل بندی ہے کہ نہیں بندی بھائی ساڑی عزت ساڑی غیرت وادھو نہیں لیکن کرنا ہے کیوں رب کہہ رہا فن کی ہو ما طاب لکم جدو کرنا ہے حکم ہے تے پھر اس حکم نو بجا لانا ہے نبی دیاں 4 بیٹیاں انہاں 4 دے نکاح ہوئے شادیاں ہوئیاں اور لوگو اتھرو نبی رب دا کون سعید ٹریا بیٹی نو کہ چل جا لے کے آ ادھروں سلیمان حضرت موسیٰ کلیم ٹر پہ چل پہ اللہ اکبر وللہ الحمد عرش والے نے کیا اللہ تو فقیر سیں مانگ رہا سیں تے میرا فضل اے ہو گیا ہے کہ میں تینوں پکیزہ سونا ودیا دین والا رشتہ عطا کر دیتا ہے لوگو عمر رضی اللہ تعالیٰ عنہ رات دیاں تاریکیاں سفر کر رہے سفر کر دیاں ایک دروازے دے وچ کھلو گئے ایک دروازے چ کھلو گئے کھلو کے گلہ سنن لگ پہ ماں بیٹی دی گفتگو بیٹی نے جدو کیا نا کہ اماں امیر المؤمنین نہیں ویندا تے این اللہ یہ جواب دے میرا بیٹا ماشاءاللہ شہزادہ بیٹا شہزادہ پتر اللہ سونے اس بیٹے نو ایمان نال صحت نال زندہ رکھ اللہ انہوں اپنی رحمت نال نوازے ادیاں کمیاں کتاہیاں صحت دے اعتبار نال اللہ دور کرے اور اللہ انہوں کامل مکمل صحت یاب کر دے سارے آمین کہہ دو یار اے میرے وانگو سدھا سادہ جیا اللہ پاک سدھیاں سادیاں دا آپ نگے بان ہوندہ ہے 100 ہاتھ رسا سرے تے گنڈ عمر گئے رضی اللہ تعالیٰ نشانی لائی تے پھر اگلے دن رشتہ لین لئی بھیج دیتا دروازے تے دستک دے دیتی آسیم دی شادی کر دیتی کدے ول جدے ول بندہ سی زہد و تقوی اور لوگو اسی دولت وینیا صحابہ نے ایمان دی دولت نو ویکھیا اسی دنیا وینیا صحابہ نے دین ویکھیا اسی جناب بڑے بڑے وینیا صحابہ نے بلال جیسیاں نو سینے نہ لایا ہے جلابیب جیسیاں نو سینے لایا ہے تے پھر میں کیوں نہ کہا کہ گل جتوں ٹری سی ماں باپ شادی ہوئے نکاح ہوئے تے نکاح عمل مسلمان دا اور یہ نکاح عبادت نکاح بولو بولو کی ہے عبادت تے عبادت کتھے ہوندی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی یہ نکاح کتھے کرو مساجد تے دوجے بیلی کتھے کر دینے تواڈا مشروب حلال انہاں دا مشروب شراب حرام انہاں دے معاملات حرام والے تواڈے بولو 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 حلال والے تے کئی ایڈے اونترے نے شراب پی کے تکے نال ہی حرام والا کام کر لیندے کئی ایڈے اونترے نے کہ ویاہ دا موقع ہوندا ہے نا تے او کام کر جاندے نے اللہ سب نو محفوظ فرمائے ہن آخری گل دا مینوں ایک دا جواب دیو آ میرا سنی بھرا بیٹھا ہے وچ کہ جدوں نکاح ہوندا ہے یعنی جدوں میل ہوندا ہے اودن ایک تماشا لانے اسی اونوں کہندے نے مہندی کی آندے نے مہندی اچھا بھی سنیوں دیوبندیوں بریلویوں بھابیوں جواب دیو کہ ایڑی مہندی یہ کدی سنت ہے کیوں بھی کنہ دی سنت ہے ہندوؤں دی کنہ دی کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے کام ہندوؤں والے پھر آپ ہی فیصلہ کرو اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو صحیح اہل سنت بنائے
کامل مکمل اہل سنت بنائے، والجماعت بھی بنائے اور اہل الحدیث بنائے۔ اللہ کتاب و سنت تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر تے پھر میں میسج دیاں گا کہ اپنی شادیاں او کرو جنہ دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ نبی پاک نے مولا علی نو کیا سی 3 کماں چ جلدی کرنا۔ نمبر 1 نماز، نماز دا جو ٹائم ہو جائے انہوں اگے پیچھے نہیں کر۔ نمبر 2 رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، توجہ میرے کہ جدوں جنازہ آ جائے، جدوں کوئی فوت ہو جائے جنازے دے اندر کی کر، جلدی کر۔ اسی کرنے ہیں صبح مردہ رات 10 بجے جنازہ پڑھانے ہیں، ایڈے کو چنگے مسلمان۔ نمبر 3 تیرا بیٹی، تیرا بیٹا، تیری بیٹی جوان ہو جان تے کی کر، انہاں دی شادی وچ جلدی کر، جلدی کر، جلدی کر، 3 باری فرمایا جلدی کر انہاں دے نکاح چ، انہاں دی شادیاں چ۔ اس واسطے ایک عمل سنت عمل ہے تے بندہ ادوں تک ادھا بے ایمان رہندا جدوں تک نکاح نہیں ہوندا۔ النکاح نصف الایمان۔ اس واسطے اس سنت تے عمل کرو۔ اللہ تانوں سارے نو نصیب فرمائے، سب نو اللہ توفیق عطا فرمائے، اللہ رسم و رواج تو ساڈی جان چھڑائے۔ نبی علیہ السلام نے فرمایا سب تو اچھی شادی، برکت والی شادی پتہ کیڑی ہے؟ جدے خرچہ تھوڑا ہوئے، جدے خرچہ تھوڑا ہوئے، تائیں تے برکتاں نہیں پیندیاں، لڑائیاں جھگڑے فساد دنگا شروع ہو جاندہ پہلے دن تو۔ کیوں؟ نبی پاک دے حکم والی نہیں۔ اللہ کو دعائے اللہ سانو کامل مکمل مسلمان بنائے، صحیح اہل سنت والجماعت بنائے، اہل الحدیث بنائے اور ساڈے اخلاص اندر اللہ برکت فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔